اللہ دے نبی بیٹھے نے کچھ لوگ اللہ دے نبی دی خدمت چ حاضر ہوئے نے اللہ دے نبی نو آکھیا دے سونےو اسی نویں نویں مسلمان ہوئے ہاں تے سانو کوئی امام دے دیو جدی اقتدا دے اندر اسا نمازاں پڑھدے رہیے جدی اقتدا دے اندر اسا جمعے پڑھدے رہیے اے سارے لوگ قوم قبیلے دے نبی پاک دے سامنے بیٹھے ہاں ہن سفید داڑیاں والے بھی نبی پاک دے سامنے بیٹھے لمیا لمیا تھریاں والے نبی پاک دے سامنے بیٹھے لیکن اللہ اس تا لمیا تھریاں نال نہیں دیندا اللہ اس تا زمین تے جدادا نال نہیں دیندا اللہ اس تا دولت تے مال نال نہیں دیندا جدوں بھی اللہ نے عزت دتی ہے اللہ نے قرآن پاک دی برکت نال دتی ہے اے سارے نبی پاک دے سامنے بیٹھے نے اللہ دے نبی ساڈا وچوں ساڈے وچوں کوئی ساڈا امام مقرر کر دیو جڑا سانو جماعتاں کرائی جاوے جڑا سانو نمازاں پڑھائی جاوے سمجھ آ رہی ہے سمجھ آ رہی ہے جڑا سانو نمازاں پڑھائی جاوے بات ایک کوئی ذہن وچ رکھنی ہے کہ اللہ عزت دیندا تے کیڑی برکت نال قرآن پاک دی برکت نال سارا موضوع چھٹا پکو اللہ پاک عزت دیندا تے قرآن دی برکت نال سونےو ساڈا کوئی امام مقرر کر دیو جڑا سانو نمازاں پڑھاوے سانو جمعے پڑھاوے اساں اس دی اقتدا وچ نمازاں پڑھیے پیغمبر علیہ السلام نے نظر دوڑائی ہے سارے بیٹھے بزرگ بھی بیٹھے جوان بھی بیٹھے بچے بھی بیٹھے سارے بیٹھے امام کائنات نے نظر دوڑائی ہے امام کائنات نے فرمایا تواڈے وچوں کیڑا ہے جنوں اللہ دا قرآن یاد ہے کی پوچھا ہے جنوں اللہ دا قرآن یاد ہے اے نہیں پوچھا تواڈے وچوں کیڑا ہے جیندی 5 مربع زمین ہے اے نہیں پوچھا تواڈے وچوں کیڑا ہے جدیاں چوک وچ 5 دکاناں نے اے نہیں پوچھا تواڈے وچوں کیڑا ہے جدی بینک بیلنس بہت زیادہ ہے اے نہیں پوچھا تواڈے وچوں کیڑا ہے جدا حسب تے نسب بہت چنگا ہے اے نہیں پوچھا تواڈے وچوں کیڑا ہے جڑا رنگ دا گورا تے چٹا ہے نہیں نہیں بلکہ اللہ دے نبی نے پوچھا ہے تواڈے وچوں کون ہے جنوں اللہ دا قرآن یاد ہے ایک ویری پوچھیا ہے دوسری ویری پوچھیا ہے تیسری مرتبہ پوچھیا ہے ایک چھوٹی عمر دا بچہ کھڑا ہوئے آدھے اللہ دے رسول مینوں اللہ دا قرآن یاد ہے بڑے بڑے سارے بیٹھے چھوٹا جہا بچہ کھڑا ہوئے امیر بھی کوئی نہیں ہے حسب و نسب بھی کوئی نہیں حدیث پاک دے اندر آندا ہے اس بچے دی عمر 6 یا 7 سال ہے چھوٹا جہا بچہ کھڑا ہوئے بڑے ویلے چھوٹا جہا بچہ کھڑا ہے نبی پاک نے فرمایا تینوں قرآن یاد ہے جی جی یا رسول اللہ مینوں قرآن یاد ہے اللہ دے نبی نے پوچھا کتھوں کتھوں یاد ہے وہ آتا ہے حفظت سورتن قضا و قضا حفظت سورتن قضا و قضا اے سونےو مینوں فلانی فلانی سورت یاد ہے مینوں فلانی فلانی ایت یاد ہے اللہ دے نبی نے فرمایا ایتھے میرے کول آون کتھے آون میرے کول کیا سما ہو سی جڑے ویلے او بچہ اللہ دے نبی دے نال رل کے کھلوتا ہو سی تے جڑے حافظ قرآن انشاءاللہ قیامت والے دن جڑے قرآن پڑھ کے قرآن تے عمل کر کے فوت ہو ونجن انشاءاللہ قیامت والے دن اللہ دے نبی دے نال کھڑے ہو سی ایتھے آ جا میرے نال کھلو جا میرے نال کھلو جا اللہ دے نبی کو کھلو گیا ہے اللہ دے نبی نے فرمایا تلاوت شروع کر دے اس بچے دا نام عمر بن سلمہ ہے اللہ دے نبی نے فرمایا تلاوت شروع کر دے اس بچے نے تلاوت شروع کی ہے پڑھدا جا رہا ہے تلاوت ہوندی جا رہی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام اس بچے دی تلاوت سن دے پے نبی پاک ساری تلاوت سنی ہے آتے تلاوت سن کے نبی پاک نے فرمایا ہے جا بچے اج تو بعد تو اپنے قبیلے دا